اگے ودھیے تے تہانوں دسیے، پاکستان تے کرغزستان تعلقات نوں نئیاں بلندیاں تے لے جان دا عزم دہرایا گیا۔ دوناں ممالک نے 2 سال وچ دو طرفہ تجارتی حجم 15 توں 23 ملین ڈالر تک لے جایا جاوے گا۔ پاکستان تے کرغزستان بزنس فورم نال معاشی تعاون دیاں نئیاں راہواں کھلن گیاں۔ مختلف شعبیاں وچ 15 معاہدے تے مفاہمتی یادداشت ہور اہم پیش رفت نیں۔ وزیراعظم شہباز شریف نے کہیا کہ مذاکرات وچ مختلف شعبیاں وچ تعاون تے علاقائی اور عالمی امور اتے گل بات ہوئی اے۔ توانائی، تجارت، رابطیاں دے فروغ تے ہور شعبیاں وچ تعاون نوں ودھایا جاوے گا۔ پاکستان تے کرغزستان دے درمیان خوشگوار تے تاریخی برادرانہ تعلقات نیں تے پاکستان دے 24 کروڑ عوام دی طرفوں معزز مہماناں دا خیر مقدم کیتا جاندا اے۔ توانائی، تجارت، رابطیاں دے فروغ تے ہور شعبیاں وچ تعاون نوں ودھایا جاوے گا۔ پاکستان تے کرغزستان تعلقات نوں نویاں بلندیاں تے لے جان دا عزم دہرایا گیا اے اور دوناں ممالک نے 2 سال وچ دو طرفہ تجارتی حجم 15 توں 23 ملین ڈالر تک لے جایا جاوے گا۔ پاکستان تے کرغزستان بزنس فورم نال معاشی تعاون دیاں نویاں راہواں جیہڑیاں نیں اوہ وی کھلن گیاں۔ مختلف شعبیاں وچ 15 معاہدیاں تے مفاہمتی یادداشت اہم پیش رفت نیں۔ مذاکرات وچ مختلف شعبیاں وچ تعاون تے علاقائی اور عالمی امور تے گل بات وی ہوئی اے۔ اور تہانوں اس توں علاوہ دسدے ہاں کہ توانائی، تجارت، رابطے دے فروغ تے ہور شعبیاں وچ تعاون نوں ودھایا جائے گا۔